الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله اتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا دکھ جس نے اسے بھی دعا دی اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل علی حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ذیوقار معزز دوستو بزرگو بھائیو اور سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ مالک الملک ساڈا ساریاں دا اس جگہ دے اتے اکٹھیاں ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڈا ایتھے حاضر ہونا کسے دا وکھاوا نہیں صرف اور صرف اپنی رضا اور خوشنودی اپنے راضی ہو جانے واسطے اللہ ساڈا منٹ منٹ لگیا ہویا قبول و منظور فرمائے پیارے بھائیو اس مختصر جے وقت دے اندر انشاءاللہ میں بیان کرانگا محبت رسول
محبت رسول صلی اللہ علیہ وسلم کے تقاضے، اسی عشق رسول دے بڑے بڑے نعرے لانے ہیں، لیکن اس نعرے دا تقاضا کیے کدی اس چیز تے غور نہیں کیتا. انشاءاللہ میں اس مختصر جے وقت دے اندر اس مسئلے نو اس بات نو واضح کراں گا انشاءاللہ. اللہ میرے دی توفیق دے نال. اللہ تعالی نے اپنے قرآن پاک اندر ارشاد فرمایا، مالک الملک دا اعلان ہویا، قل انکنتم تحبون اللہ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے ان بندیاں نو اعلان فرما دیجئے. اللہ جی میں کی اعلان فرماواں؟ اے میرے محبوب انہاں نو فرماؤ اگر اے چاہندن اللہ انہاں نال محبت کرن لگ پوے، اللہ انہاں نو اپنا محبوب جان لوے، اللہ انہاں دیاں نمازاں قبول کرنیاں شروع کر دوے، انہاں دے روزیاں دا ثواب آسماناں نو چڑھنا شروع ہو جاوے، انہاں دیاں عبادتاں فطرانے زکاتاں انہاں دیاں خیراتاں قبول ہونیاں شروع ہو جان، اللہ انہاں نو پسند کرنا شروع کر دوے، پھر انہاں نو ایک نسخہ کیمیا دس چھڈو. اللہ دے نبی عرض کر دین، اللہ جی میں کی نسخہ کیمیا بیان کراں؟ اللہ مالک الملک نے اعلان فرمایا، اے محبوب انہاں نو فرماؤ فتبعونی، میں محمد دی اتباع نو لازم پکڑ لو، میں محمد دی پیروی کر لو، میں محمد دیاں گلاں مننیاں شروع کر دو، اور جویں جویں فرمان ہوئی جاوے اویں اویں سر تسلیم خم کرنا شروع کر دو. یحببکم اللہ تہاڈے نال محبت کرنا شروع کر دے گا. اللہ جدو محبت کرے گا ادا سانو ملے گا کہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ اپنے بندیاں نال خوش ہو کر کے انہاں دے گناہ معاف فرما دے گا. اللہ کیوں معاف کرے گا؟ وَاللَّهُ غَفُورُ الرَّحِيمُ. ایک عربی شاعر میری تیری محبت کیویں کہندا ہے نا، ادے تو پہلے حضرت سبحان رضی اللہ تعالی عنہ میرے نبی دی خدمت اقدس دے وچ حاضر ہوئے، آ کر کے عرض کر دین، اللہ دے نبی جی مینوں تہاڈے نال محبت بڑی زیادہ ہے، مینوں تہاڈے نال عقیدت ہے، اتنی میں تہاڈے نال الفت کرنا، اتنا انس کرنا، جدو تک تہاڈا چہرہ مبارک دیکھ نہیں لیندا، میریاں نظراں تہاڈے رخ انور نو تک نہیں لیندیاں، ادو تک میرے دل نو قرار نہیں آندا، میرے چہرے تے رونقاں نہیں آندیاں. جدو میں تہاڈا چہرہ دیکھ لینا ادو میرا دل باغ باغ ہو جاندا ہے، میں خوشی خوشی خراماں اپنے گھر بننے لوٹ جانا، مگر میں کدی میں اپنی سوچاں دے گھوڑے دوڑانے شروع کر دینا. وَإِنِّي ذَكَرْتُ مَوْتِي وَمَوْتَكَ، سونےو میں اپنا دنیا تو چلا جانا بھی یاد کرنا، تہاڈا دنیا تو رخصت کر جانا بھی یاد کرنا، سونےو او وقت میں یاد کر کے میں سوچنا، میں ماڑوں جیا بندہ، میں ادنا جیا صحابی، میری تہاڈے تک رسائی کتھوں ہوئے گی؟ اللہ تہانوں جنت دے اندر مقام محمود عطا کیتا ہوئے گا، میرا تہاڈا میری جدو جنت دے اندر تہاڈے تے نظر نہیں پائے گی، اس جنت دے اندر میرا دل کیویں لگے گا؟ اللہ تعالی نے آسمان
تو فرمایا اے میرے جبریل جا چلا جا میرے محبوب تک قرآن لے کر کے چلا جا، میرا محبوب پریشان ہے سامنے بیٹھا سبحان ہے، جا کے پڑھ دے قرآن۔ اللہ دے نبی نو پڑھنا شروع کیتا، حضرت جبریل آئے کیا عرض کیتی، اللہ دے نبی جی کس وجہ تو پریشان ہو؟ اللہ نے آسمان تو رہندی دنیا تک رہندی دنیا تک لوگاں واسطے قانون بنا کر کے نازل فرما دیتا ہے، مالک الملک دا اعلان ہویا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا کوئی اطاعت اور فرما برداری کرے اللہ تے او دے رسول دی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ، جیڑا کوئی اطاعت اور فرما برداری کرے اللہ تے او دے رسول دی۔ میں ایتھے ایک مسئلہ واضح کرنا چاہنا، اطاعت اور فرما برداری، کہ اللہ تعالی نے حکم نازل فرمایا، حضرت صوبان آئے آ کر کے عرض کیتی اللہ دے رسول مینوں تہاڈے نال بڑی زیادہ محبت، بڑی زیادہ الفت، میرا تہانوں تکن تو بغیر میرا دل نہیں لگدا۔ اللہ دے رسول تے اس طرح دیاں محبت بھریاں گلاں کردے پین، اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا اطاعت دے بارے اندر، ثابت اے ہویا کہ محبت رسول دا اصل تقاضا اطاعت رسول ہی ہے۔ اگر اطاعت رسول نہیں تے محبت رسول بھی نہیں، اطاعت رسول اودو ہی ہوئے گی۔ میں ایتھے ایک مثال دینا ہوں کہ دو پیپر، ایک ہے محبت رسول والا، دوسرا اطاعت رسول والا، تے ایدی اندر میں مثال اس طرح دینا کہ اگر اطاعت رسول والے پیپر دے اندر تیرے 50 نمبر ہوں گے تے آٹومیٹک ہی محبت رسول والے پیپر چے 50 نمبر لگ جان گے، اگر اطاعت رسول والے پیپر چے 0 ہویا محبت رسول دے نعرے زبان نال جتنے مرضی لگا سارے دے سارے ہی ناکام، 0 ہی لگ جائے گا۔ اگر اطاعت رسول والے پیپر اندر 100 نمبر لویں گا تو محبت رسول والے پیپر اندر بھی 100 نمبر لگ جان گے۔ یہ تو ایک پیپر دی تیاری کرنی پینی ہے، دوسرے دے اندر آٹومیٹک نمبر لگ دے جان گے۔ اللہ دا قرآن پڑھیے، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا کوئی اطاعت اور فرما برداری کرے اللہ تے او دے رسول دی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ، اللہ تعالیٰ کل قیامت والے دن اینا لوگانو نبیاں دے نال سنگ ساتھ نصیب فرمانگے، صرف نبیاں دے نال نہیں بلکہ والصدیقین والشہداء والصالحین، اللہ تعالیٰ اپنے نیک ولیاں دے نال نیک بزرگاں دے نال اللہ تعالیٰ کل قیامت والے دن اینو سنگ ساتھ نصیب فرمانگے۔ اگے مالک الملک دا اعلان ہویا، وحسن اولائک رفیقا، کڈا چنگا سنگ ساتھ ہے، کڈی چنگی ہمسائیگی ہے جنوں نبیاں والی صدیقاں والی شہیداں والی اللہ دے نیک اولیاء اکرام والی ہمسائیگی مل جائے، وحسن اولائک رفیقا۔ ایک عربی شاعر تھے بولیا، عربی شاعر کہندا ہے نا، احب الصالحین ولست منہم، احب الصالحین
الصالحین ولست منهم میں نیک لوگاں دے نال محبت تے بڑی کرنا میں زبان دے اندروں نعرے تے بڑے لانا میں دعوے تے بڑے کرنا مینوں نیک لوگاں نال بڑی محبت ہے ولست منهم میریاں عبادتاں جیسیاں نہیں میریاں نمازاں جیسیاں نہیں میریاں ریاضتاں جیسیاں نہیں میریاں نیکیاں جیسیاں نہیں میریاں محفلاں لوگاں دے نال نہیں میریاں میٹگاں لچیاں لفنگیاں دے نال نے لعل اللہ لعل اللہ میں اللہ دے کول امید کرنا یرزقنی صلاح اللہ میرے محبت دے عوض اللہ اس محبت دے عوض اللہ کل قیامت والے دن انہاں نیک لوگاں دا سنگ ساتھ نصیب فرمان گے دوسرا عربی شاعر بولیا کہندا ہے کتھے بھلیا پھرنا ہے دعوے والی محبت گلاں باتاں والی محبت زبان والی محبت اے محبت نہیں چاہی دی بلکہ کہو جی محبت چاہی دی ہے دوسرا شاعر بولیا کہندا ہے تاثر رسول تاثر رسول تو نافرمانی تے رسول دی کرنا ہے شکل تیری رسول ارگی نہیں کم تیرے رسول ارگے نہیں نمازاں تیریاں رسول ارگیاں نہیں تاثر رسول تو نافرمانی تے رسول دی کرنا ہے وَآَنْتَ تُظْهِرُ حُبَّهُ ظاہر اے کرنا ہے مینوں اللہ دے رسول نال بڑی زیادہ محبت ہے ہاذا لامری فی الزمان بدیو اتے زمانے دی اندر نواں معاملہ ہے نا ان المحب لمن يحب مطیعو جڑا کوئی محبت دی اندر سچا ہوندا ہے چونکہ چناچی اگرچہ مگرچہ نہیں کردا لو کان حب کا صادق اللہ اتاتا ہو جو محبت دی اندر سچا ہویا کردا ہے چونکہ چناچی اگرچہ مگرچہ میرے مولانا میرے قاری میرے چودھری میرے نواب میرا وڈیرا میرا دوست میرا بیلی میرا وڈیرا میرا دادا یہو جی گلاں نہیں کرتا بلکہ کہندا کی ہے ان المحب لمن يحب مطیعو گردن تے کٹوا دیندا ہے مگر محبت اندر اطاعت اندر فرق نہیں جے پہن دیندا اللہ دا قرآن پڑھیے بس کری اچھا قل ان كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله اللہ مالک الملک نے ارشاد فرمایا اے میرے محبوب اے میرے لاٹ اور چہتے پیغمبر انہاں نوں فرما دیجئے کان آباؤکم اگر تو آڈے باپ باپ دے اندر دادے بھی آگے نانے بھی آگے چاچے بھی آگے مامے بھی آگے باپ دے عام عمر سارے ہی لوگ آگے آباؤکم تو ہنو زیادہ چنگے لگ لپے تو ہنو زیادہ محبوب ہو جان اللہ تعالیٰ نے اس قرآن دی آیت دے اندر بڑی تفسیر صحابہ اکرام دے واقعات نال بھری پئی ہے اکدروں صحابی رسول اپنی ماں آڑے آئی جاندی ہے ماں کہندی پترا نبی محمد دا کلمہ چھڑ دے ورنہ میں روٹی نہیں کھاوانگی صحابی رسول جا کر کے کہنا اللہ دے نبی جی میری ماں واسطے دعا کرو میرے دین دے وچ رکاوٹ بندی پئی ہے نا دیکھو آباؤکم و ابناؤکم تہاڈے بیٹے بیٹیاں وچ تہاڈے بیٹے بھی آگے بھتیجے بھی آگے بھانجے بھی آگے پوترے دوترے بھی آگے پھر اللہ تعالیٰ نے اپنے نبی دے صحابہ کو مثالاں بنا کر کے بھی دکھائیاں حضرت ابوبکر صدیق رضی
رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر میدان بدر دے اندر اپنے بیٹے دے نال مقابلہ آ گیا ہے، لیکن ادھروں کیا جا رہے ہیں نا، بعد وچوں بیٹا مسلمان ہویا، عرض کردا ہے بابا جی میری تلوار دے اگے تسی کتنی مرتبہ آئے مگر میں باپ سمجھ کر کے چھڑ دا گیا۔ اللہ دے نبی دے صحابی حضرت ابو بکر فرماندے ہیں پیارے میرے بیٹے اگر میری تلوار دے تھلے تو ایک دفعہ بھی آ جاندا، میری تلوار دے نیچے ایک دفعہ بھی آ جاندا، میں کدی بھی بیٹا سمجھ کے نہ چھڑ دا، نبی محمد دا دشمن سمجھ کر کے قتل کر دیندا۔ اے جو ابناؤکم و اخوانکم، میں دی تفسیر کنا کیا بیان کرا، صحابہ دے کتنے کتنے واقعات بیان کرا، و اخوانکم تہاڈے بھائیاں دی مثال ویکھو، حضرت عبد الرحمن بن عوف سارا کچھ چھڈ کر کے آگے نبی دی محبت واسطے، و ازواجکم اگر تہاڈیاں بیویاں، نبی نے صحابی دا واقعہ میرے ذہن وچ آ گیا، نبی صلی اللہ علیہ وسلم دی ناموس واسطے، نبی نہ صحابی، ایدی بیوی نبی محمد صلی اللہ علیہ وسلم نو گالیاں کڈیاں کر دیے نا، انہاں نو غصہ آیا، غصے دے نال انہاں نے بالا دے پیٹ دے اندر کھونپ دتا۔ وا ازواجکم اگر تہاڈیاں بیویاں واسطے تہاڈے مرد، وا عشیرتکم اگر تہاڈا قبیلہ کنبا قبیلہ برادری، میرا تیرا چودھری صاحب ہونا، راجپوت صاحب ہونا، ملک صاحب ہونا، فلا فلا صاحب ہونا، اللہ تعالیٰ اگے فرماندے نے وا تجارت تخشون کسادہ، او تیری گندی تجارت جندے تینوں گھاٹے دا ڈر لگیا رہندا ہے، ہر وقت 99 تو 100 دے چکر اندر پیا رہندا ہے نا، وا اموال نت طرف تموہا، او تیرا گندا مال جنوں تو اکٹھا کردا رہنا ہے، اون دی کلیکٹ کرن دے اندر لگیا رہنا ہے نا، او تیرا گندا مال جدے بارے اندر اللہ دوسرے مقام تے فرماندے ہیں ویل لکل ہمزہ تلمزہ الذی جمع مالا وعددا، کتنا بدبخت کتنا کمینہ انسان اے دنیا دے مال نو جمع کیتی جا رہی ہے، گنی جا رہی ہے، اج اتنے ہو گئے، کل اتنے ہو گئے، اج اتنے ہو گئے، کی بنیا، اس مال نو زکات دے کر کے خیرات کر کے پاک نہیں جے کردا۔ اللہ تعالی فرماندے نے ومساکن ترزونھا، او تیرا مسکن، او تیرا گھر جڑا تو اپنے بھائیاں دے بازو پکڑ پکڑ کر کے دکھانا ہے، دیکھو جی کڈی سونی کوٹھی بن گئی ہے، کڈا سونا محل بن گیا ہے نا، ومساکن ترزونھا جڑا تو محل ویکھ ویکھ کر کے خوش ہوندا نظر آنا ہے، احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، اگر جاریاں دیاں ساریاں چیزاں، اگر محبت نبی دی محبت، اللہ دی محبت، جہاد فی سبیل اللہ دی محبت نالو زیادہ پروان پکڑ گئیاں، زیادہ اپنے اندر وسعت اختیار کر گئیاں، پھر فتح رب سو، پھر انتظار کرو، اللہ جی کدا انتظار کریے، حتی یاتی اللہ بیمری، ان قریب اللہ تہانو عذاباں دے اندر مبتلا کر دیں گے، کدی لوڈ شٹنگ دے عذاب، کدی گندیاں حکومتاں دے عذاب، کدی غالم کفر دا مسلمان تے مسلط ہونا عذاب، کدی اندرونی معاملات اندر الجھ جانا عذاب، استاد دی شاگرد نال نہیں بن رہی، شاگرد دی استاد نال نہیں بن رہی، اللہ دے عذاب بھائی دی بھائی نال نہیں بن دی پئی، اللہ دے عذاب باپ دی بیٹے نال نہیں بن رہی، بیٹی دی ماں نال نہیں بن رہی، بہن دی بہن نال نہیں بن رہی، یار دوست ایک دوسرے دے اوتے پلان کر رہے نے، یاری دوستی نہیں بلکہ پلان والیاں یاریاں دوستیاں، ایک دوسرے دے پیر کھچن والیاں یاریاں دوستیاں، ایک طرح طرح دے اللہ دے عذاب، مہنگائیاں دی صورت اندر اللہ دے عذاب، فتح رب سو یاتی اللہ بھی امری، اے تیری میری گندی محبت، نام دی محبت دی وجہ تو اللہ دے عذاب اندر مبتلا ہو گیا۔ اللہ فرمانا واللہ
يهدي القوم الفاسقين لا کدی وی ایہو جے جڑے منہ دے ہور اندر دے ہور زبان دے ہور دل دے ہور ایہو جے منافقاں فاسقاں نوں اللہ کدی وی ہدایت نہیں دیتا کردا میں ان جملیاں تے اتفاق کرنا اختتام کرنا دعا ہے کہ اللہ تعالی محبت رسول صلی اللہ علیہ وسلم دے تقاضے سمجھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین